مثال دے طور تے کوئی نوجوان بچہ وہ چہرے تے داڑھی اگدی ہے پئی، وہ تو اجے منڈا کھنڈا تینوں کوئی لوڑ پئی داڑھی رکھن دی، منڈا داڑھی، ہاں جی آ کو عمر ہے داڑھی رکھن دی، بتھیری عمر پئی، ہاں جی بہانے نالو نیکی دی مخالفت کردا۔ فرمایا ایسا انسان منافق ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، یؤمنون باللہ والیوم الآخر ویأمرون بالمعروف وینہون عن المنکر ویسارعون فی الخیرات وَأُولَئِكَ مِنَ الصَّالِحِينَ۔ فرمایا ایمان لے آندے نے اللہ تے اور آخرت دے دن تے، وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوف اور نیکی دا حکم دیندے نے، وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ اور برائی تو منع کردے نے، وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ اور نیکی دے کماں دے اندر جلدی کردے نے، وَأُولَئِكَ مِنَ الصَّالِحِينَ یہ سارے دے سارے نیک لوگ نے۔ گزشتہ دو دروس دے اندر تسی نیک لوگاں دی شان اور عظمت سن چکے ہو کہ انبیاء بھی یہی خواہش کردے رہا کہ یا اللہ ساڈا نیک لوگاں دے اندر شمار کر دے، ساڈا ساتھ نیک لوگاں دے نال کر دے۔ تو اللہ دی ذات نے واقعتاً انبیاء نو نیک لوگاں دی صف اندر شامل کر دیتا۔ سب تو بڑی دلیل ہے کہ حضرت مریم علیہ السلام نو جدو انہاں دے بیٹے دے بارے بشارت دیتی، خوشخبری سنائی کہ اے مریم تیرے بیٹے دے اندر اے خوبی ہوئے گی، اے خوبی ہوئے گی، اے خوبی ہوئے گی، اوتھے اللہ دی ذات نے فرمایا وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا وَمِنَ الصَّالِحِينَ۔ اے مریم تیرا بیٹا بچپن دے اندر ماں دی گود دے اندر بھی کلام کرے گا، بڑھاپے دے اندر ادھیڑ عمر دے اندر بھی کلام کرے گا، وَمِنَ الصَّالِحِينَ تے نیک لوگاں دے اندر ہوئے گا، نیک لوگاں دے وچوں دا شمار ہوئے گا۔ ایتھے صرف عیسیٰ علیہ السلام دے بارے اللہ نے فرمایا کہ اساں عیسیٰ علیہ السلام نو نیک لوگاں دے اندر شامل کیتا، اور دوسری جگہ تے سورہ انعام دے اندر فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ۔ زکریا، یحییٰ، عیسیٰ اور ادریس کل من الصالحین، یعنی کہ جتنے بھی نبی نے میں سارے نیک لوگاں دی صف اندر شامل کر دیتا۔ اللہ اکبر۔ تو آج دے درس دے اندر دسنا ہے کہ ہن نیک لوگاں دا کردار کی ہے، نیک لوگاں دا عمل کی ہے، نیک لوگاں دیا نشانیاں کی ہے، نیک لوگاں دی شان تے بڑی ہے، عظمت تے بڑی ہے، لیکن او کردے کی نے اللہ دی ذات نے سورہ آل عمران دے اندر او بھی وضاحت فرمائی۔ فرمایا یؤمنون باللہ والیوم الآخر، نیک لوگاں دا کردار ہے وے، نیک لوگاں دا عمل ہے وے، انہاں دی نشانی ہے وے یؤمنون باللہ کہ اللہ تے ایمان لے آندے نے، والیوم الآخر اور آخرت دے دن تے ایمان لے آندے نے۔ معلوم ہویا کہ صرف اللہ دی ذات تے ایمان دا دعویٰ کرنا اے دے نال ایمان ثابت نہیں ہو جاندہ۔ ایمان انسان دا ادو ہی ثابت ہوندا ہے جدو ایمان والے سارے کام بھی کرے۔ ایمان دے کماں دے وچوں ایک کم ہے قیامت دے دن تے یقین رکھنا، قیامت دے دن تے ایمان رکھنا، حساب کتاب تے ایمان رکھنا، مرن تو بعد دوبارہ زندہ ہون تے یقین رکھنا۔ اس واسطے اللہ نے فرمایا یؤمنون باللہ والیوم الآخر، اللہ تے ایمان لے ہوندے نے تے آخرت دے دن تے ایمان لے ہوندے نے۔ اور نیک لوگاں دی نشانی کی ہے وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ، اور نیکی دا حکم دیندے نے، برائی تو منع کردے نے۔ نیک لوگاں دی نشانی ہے بیان کیتی گئی کہ نیکی دا حکم دیندے نے، برائی تو منع کردے نے۔ ایک جگہ تے فرمایا کہ ایمان والیاں دی نشانی ہے وے او نیکی دا حکم دیندے نے، برائی تو منع کردے نے۔ دوسری جگہ تے فرمایا کہ جیڑا منافق انسان ہے، جیڑا منافق انسان ہے او دی نشانی ہے وے کہ او برائی دا حکم دیندا، نیکی تو منع کردا۔ منافق انسان دی نشانی ہے وے کہ او برائی دا حکم دیندا، نیکی دی راہ اندر رکاوٹ بندا۔ برائی دا حکم دے گا،
نیکی دی راہ دے اندر روڑا بنے گا، روڑا اٹکائے گا، وہ کسی بھی طریقے نہ اٹکا سکتا، ہاں جی، وہ کسی بھی طریقے نہ اٹکا سکتا۔ اور تو اجے منڈا کھنڈا تینوں کی لوڑ پئی داڑھی رکھن دی، منڈا داڑھی، ہاں جی، آ کو عمر ہے داڑھی رکھن دی، بتھیری عمر پئی، ہاں جی، بہانے نہ لو، نیکی دی مخالفت کردا۔ فرمایا ایسا انسان منافق ہے جڑا برائی دا حکم پیا دیندا، نیکی تو منع پیا کردا، لیکن جڑے نیک لوگ نے انہاں دی صفت ہے، انہاں دی نشانی ہے، انہاں دا کردار ہے، وہ نیکی دا حکم دیندے نے، برائی تو منع کردے۔ وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ، اللہ اکبر۔ نیک لوگاں دی نشانی ہے بیان کیتی کہ نیکی دے اندر جلدی کر دینے، نیکی کرن لگیا سوچ دے نہیں، نیکی کرن لگیا پریشان نہیں ہوندے، نیکی کرن لگیا انہاں دا چہرہ اتر نہیں جاندا، بلکہ خوش ہو کے خوش دلی دے نال نیکی کر دینے، اور نیکی دے اندر جلدی کر دینے، کتے موت نہ آ جائے، ہاں جی، کتے موت نہ آ جائے، کتے ایسا نہ ہوئے زندگی وفا نہ کرے، کتے ایسا نہ ہوئے زندگی ساتھ نہ دے، وہ کوشش کر دینے نیکی جلدی کرن دی۔ تو اے دے مقابلے تے منافق دی کی نشانی بیان کیتی گئی۔ فرمایا جڑا منافق ہے وہ نماز دے اندر سستی کردا ہے، نیکی دے اندر دیر کردا ہے، سوچ سوچ کے نیکی کردا ہے، کراں کہ نہ کراں، مسیتے جاواں کہ نہ جاواں، اچھا ہونے لگا جانا، اچھا ہونے لگا جانا، او عبادت دے اندر سست ہوندا ہے۔ اللہ اکبر، سستی بہت بری چیز ہے۔ ایویں تے نہیں نبی علیہ الصلوۃ والسلام نے سستی تو پناہ مانگی، اللہم انی اعوذ بک من الکسل، اللہ میں تیری پناہ دے اندر ہونا سستی تو، کہ میں سستی دا مریض بن جاواں، میرے اندر سستی آ جائے۔ اج دے نوجواناں دے اندر دیکھو کیسی سستی، ہاں جی، وڈے وڈیرے کلب دے رہ جاندے نے، او پترا کام کریا کر، اے چھڑ دے موبائل دی جان، اے چھڑ دے گیماں دی جان، اے چھڑ دے کرکٹ دی جان، اے چھڑ دے فلانے کام دی جان، ہاں جی، اے ضروری کام کریا کر، پڑھیا کر، نہ پڑھ دے نے نہ کام کر دے نے۔ فرمایا جڑے نیک لوگ نے انہاں دی یہ نشانی نہیں ہوندی، انہاں دے اندر سستی نہیں ہوندی، بلکہ انہاں دے اندر چستی ہوندی ہے، او نیکی دے اندر چست ہوندے نے، نیکی دے اندر چست ہوندے نے، نیک لوگاں دی نشانی ہے۔ فرمایا وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ، اور نیکی دے اندر جلدی کرتے ہیں۔ زکریا علیہ الصلوۃ والسلام دا واقعہ میں پچھلے دنوں دے اندر بیان کیتا سی کہ اللہ دی ذات نے فرمایا کہ اساں زکریا علیہ الصلوۃ والسلام نو بڑھاپے دے اندر اولاد دتی، لیکن اللہ فرماندے نے اساں زکریا دے اندر خوبیاں بڑیاں ویکھیاں، اساں بڑھاپے دے اندر اس واسطے زکریا تے کرم کیتا، بڑھاپے دے اندر آ کے زکریا علیہ الصلوۃ والسلام نو اس واسطے اولاد دے دیتی کہ اساں زکریا دے اندر خوبیاں بڑیاں ویکھیاں نے۔ او خوبیاں دے وچوں اللہ دی ذات نے ایک خوبی اے بیان کیتی، وَيَدْعُونَنَا رَغَبًا وَرَهَبًا وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ، وہ اللہ دی ذات دے کولوں منگدے ہی رہندے سن، دعا کردے ہی رہندے سن، اللہ دا کھیڑا انہوں نے چھڈیا ہی نہیں۔ وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ، تے میرا زکریا جڑا نا نیکی دے اندر بڑی جلدی کرن والا سی، نیکی دے اندر چست سی، نیکی دے اندر چستی ویکھ کے اساں او دی یہ تکلیف دور کر دیتی، او دی یہ پریشانی دور کر دیتی، انہوں بے اولادی چو کڈ کے اولاد والے جوڑیاں چ شامل کر دی۔ کس وجہ تو؟ نیکی دے اندر چستی دی وجہ تو۔ فرمایا نیک لوگاں دی نشانی ہے وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ، وہ نیکی دے اندر چستی اختیار کر دینے، نیکی دے بارے سست نہیں۔ وَأُولَٰئِكَ مِنَ الصَّالِحِينَ، فرمایا اے لوگ نیک نے، اے لوگ نیک نے۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو یہ خوبیاں اپنے اندر پیدا کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔